کائنات دا رب کسی بندے دا حق نہیں رکھدا، اور او دے اندر بھی پھر تفریق نہیں، عورت ہوئے یا مرد ہوئے، مرد نو اگرچہ اللہ نے اسلام دے اندر وقار عزت عطا فرمائی ہے، لیکن عورت دی عزت دے اندر بھی اللہ نے فرق نہیں پایا۔ نیکی کرن والا مرد ہوئے یا نیکی کرن والی عورت ہوئے، ایسا نہیں کہ اے نیکی کرن والا چونکہ مرد ہے تے انہوں اجر زیادہ ہے، اور اے عورت ہے تے انہوں اجر کاٹے۔ جو بھی عمل اچھا اور نیکی کرن والا ہے اللہ او دا حق نہیں رکھ دے۔ اسے واسطے قرآن پاک دے اندر رب العالمین نے بڑے پیارے اور واضح الفاظ دے نال اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے من عمل صالحا من ذکر او انثی، من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاتا طیبا وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں نیکی کرنے والا، اچھا عمل کرنے والا۔ سپیکر نو کو سیدھا پدرا کرو، آواز کرو، یہ میں نے پتا جتھے رکھنا ہے، آواز ٹھیک کرو، بس ٹھیک، بس ٹھیک ہے، باہر لے بند کرو، باہر لے سپیکر نہ چلو۔ ہاں جی، غور فرمایا جزرا رب العالمین نے دونوں نو قرآن پاک دے اندر ذکر فرما کے فرمایا من عمل صالحا من ذکر او انثی، کہہ دو اجے نمی نمی شہری کر کے آئے ہو، اجے چلو افطاری ہوئے تو پھر بندہ آندا ہے، اجے تو ہن ماشاءاللہ اللہ دی توفیق نال پورا اللہ دی شان تے او دے مقام تے او دیاں رحمتاں تے او دیاں نعمتاں تو فائدہ اٹھایا، تو بس رہن دو جو بار بار نہ چلو، ٹھیک۔ اللہ ذوالجلال فرمائے ایک شرط لائیے، من عمل صالحا من ذکر او انثی، جیڑا بھی نیکی کرے، مرد کرے، عورت کرے، ایک شرط وَهُوَ مُؤْمِنٌ، مومن ہونا چاہیے، اللہ تے او دے رسول تے ایمان ہونا چاہیے، اللہ دی وحدانیت تے ایمان، او دے رسولاں تے ایمان، او دیاں کتاباں تے ایمان، او دے فرشتیاں تے ایمان، اے ایمان کامل تے پورا تے مکمل ہونا چاہیے، زبان تو اقرار ہوئے اور دل او دی تصدیق تے تائید کردہ ہوئے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ آؤ ذرا غور فرمایا جے اللہ ذوالجلال نے جی میں مردانوں بڑیاں عظمتاں عطا فرمایا، بڑیاں رفتاں تے بڑیاں شاناں دے نال ہم کنار فرمایا، اسی طرح اللہ ذوالجلال والاکرام نے عورتانوں بھی عزت عطا فرمائی۔ اسلام اندر اللہ نے عورتانوں بھی عظمت عطا فرمائی ہے، اسلام اندر اللہ ذوالجلال نے عورتانوں بھی اعلیٰ مقام عطا فرمایا، اور ایک ہوئی وجہ تسی قرآن پاک دا مطالعہ فرما لو، اللہ ذوالجلال والاکرام نے جتھے مردان دا ذکر فرمایا نال عورتان دا بھی ذکر فرمایا ہے۔
اور لکھیا کتے اللہ ذل جلال فرماندے نے ان المسلمین والمسلمات برابر برابر دا ذکر ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ ذل جلال نے مرداں تے او بلکہ ایک موقع تے نا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی زوجہ محترمہ تے ساڈی تواڈے اماں جان حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے کول عورتاں کچھ آئیاں آکے کہن لگیاں قرآن پاک دے اندر جدوں ذکر ہوندا ہے بندیاں دا ہوندا ہے جدوں ذکر ہوندا ہے مرداں دا ہوندا ہے تے اس انداز نہ کتے عورتاں دا ذکر نہیں تے اللہ ذل جلال والاکرام نے پھر پاک پیغمبر تے اے قرآن دیاں آیتاں نازل فرما دیتیاں نے اونا دی نیکی اونا دا تقوی مسلمان مرد مسلمان عورتاں مومن مرد مومنہ عورتاں نام لے لے کے رب العالمین نے ذکر فرمایا اور قرآن پاک دے ایک اور مقام تے نا اللہ ذل جلال والاکرام نے اپنی ایک پیاری بندی دا تذکرہ فرمایا۔ بعض اوقات نا اسی پریشان ہو جانے ہیں لو جناب بیٹا کوئی نہیں بیٹیاں ہی بیٹیاں بیٹیاں ہی جی بڑی پریشانی ہے۔ ہاں اے دے اندر شک کوئی نہیں اللہ نے بیٹیاں نو حسن دنیا دا قرار دیتا اللہ نے بیٹیاں نو دنیا دی زینت قرار دیتا ہے لیکن اے جڑی ساڈی سوچ ہے نا لو جناب بیٹا نہ ہوئے تے اگے نسل نہیں چل دی کدی کدی اللہ بیٹیاں نال بندے دا نام قیامت تک زندہ فرما دیندے نے۔ ایسا ہوندہ ہے کدی کدی اللہ ذل جلال دے قرآن دے ایک مقام سماعت فرمانا آج گل بیبیاں دی ہونی تو آڈی دے روز ہوندی ہے نا تو آڈی روز ہوندی آج بیبیاں دی بھی گل ہو جائے ایک پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن دا مقام نازل ہو رہے ہیں اور اللہ ذل جلال والاکرام نے ایک اپنی بڑی پیاری بندی دا تذکرہ فرما دونوں جی تے ہے بھی بڑے عظیم لوگ نے حضرت عمران جناب زکریا علیہ السلام دے ہم زلف نے ساڑی زبان اندر حضرت زکریا علیہ السلام دے سانڈو نے تے ایک دن اپنے مالک دے کولوں دعاواں کر دینے پہ پتہ دینا اولاد واقعی بہت بڑی نعمت ہے اولاد اکھاں دا سرور ہویا کر دے اولاد دل دی بہار ہویا کر دیے اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک سالے اولاداں عطا فرما دے سونیا جنہ پہنا کل ویر کوئی نہیں اللہ نیک تے سالے ویر عطا فرما دے اللہ ذل جلال والاکرام کو لو دعا بلکہ میں ایک سیرت دی کتاب دیکھ رہا سا حضرت سیدہ مریم سلام اللہ علیہا انہ دی والدہ محترمہ جناب عمران دی زوجہ محترمہ ایک دن اپنے مالک دے سامنے کھڑیاں نے اینجنا ویڑے چل دیاں پھر دیاں ویکھیا بنیرے تے
ایک نکا جہا چڑی دا بچہ بیٹھا ہے، چڑیا آندی ہے باہروں کوئی نہ کوئی خوراک لے کے لے آ کے اپنے بچے دے منہ چ پا دیندی ہے، ادھروں اڑدی آندی ہے لے آ کے اپنے بچے دے منہ چ پا دیندی ہے، ادھروں خوراک تلاش کر کے لے آندی ہے۔ اور عجیب گل ہے، ماں جدو بچے دے قریب آندی ہے انہوں پتہ لگدا ہے میری ماں ہے تے منہ کھول لیندا ہے، ماں دے منہ اندر خوراک ڈال دیندی ہے تے بی بی صاحبہ کھڑیاں نے آسماناں دی طرف نگاہاں اٹھا لیاں، عرشاں والیا ربا تو تے چڑیاں نو بچے عطا کرن تے قادر ہے، مولا اپنی رحمت کر کے میری گود نو بھی ہریاں بریاں فرما دے۔ عرش والے نے جئی دعا نو قبول فرمایا، لیکن گجراں والیو ایک بات ذرا ذہن نشین فرما لو، میں کہا کرنا وا سارے ماپیاں نو اولاداں دیاں خوشیاں ویکھنیاں، اولاداں دیاں خوشیاں ویکھن دا موقع نہیں ملدا، اولاداں دیاں خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں۔ میں ایسے لوگاں نو بھی ویکھیا جنہاں دیاں ماواں تے جنہاں دے باپ دعاواں کریا کر دے، اللہ ساڈے بیٹے نو قرآن دا حافظ بنا دے، اللہ ساڈے بیٹے نو دین دا خادم بنا دے، اللہ دعاواں قبول فرما لیندے نے، پر ماں نو ویکھنا نصیب نہیں ہوندا۔ بیٹا قرآن دا قاری قرآن دا حافظ بن گیا، باپ نو ویکھنا نصیب نہیں ہوندا۔ اللہ ساڈے چو جنہ دے والدین تیرے حضور پہنچ چکے، اللہ انہاں سارے دیاں قبراں تے رحمت دی برخہ نازل فرما۔ اللہ ذوالجلال کولوں دعاواں کر دینے پہ رب نے اولاد دی امید لگا دیتی ہے تے جناب عمران دنیا تو رخصت فرما جاندے نے، ماں جی اپنے رب نال ایک وعدہ کر دیا نے پئیاں، واہ ویلا نہیں کیتا، اللہ دا گلا نہیں کیتا، اللہ دا شکوہ نہیں کیتا، اپنے مالک نال ایک وعدہ کر دیا نے پئیاں، عرشاں والے ربا انی نظرت لک ما فی بطنی محررن لک ما فی بطنی محررن فتقبل منی انک انت السمیع العلیم۔ اللہ جو کچھ میرے بطن ویچے میں وعدہ کرنیا میں نو تیرے دین دا خادم بنا دیاں گی، اللہ تیرے گھر دا نو خادم بنا دیاں گی۔ فَلَمَّا وَضَعَتْهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنثَىٰ، اللہ ذوالجلال دیاں مرضیاں جدوں پیدا ہوئی تے بیٹی پیدا ہوئی، انج ماں اپنی گود اندر لے کے بیٹھی ہے، آسمان دیاں طرف نگاہاں اٹھائیاں، اللہ میں تے سوچیا سی بیٹا ہوئے گا تے میں تیرے دین دا خادم بنا دیاں گی، اللہ تیرے گھر دا نوکر تے خادم بنا دیا، ربا میں تے بیٹے دی بجائے بیٹی نو جنم دیتا تے جاننے نا بیٹیاں نو قدم قدم تے چھپا کے رکھنا پہندا، بیٹیاں دا قدم قدم تے خیال رکھنا پہندا، بیٹیاں دی قدم قدم تے سکورٹی دے مسائل ہوندے نے، اللہ میں تے بیٹی نو جنم دیتا تے سونیا پھر میں اے دا نام بھی مریم رکھ دیتا ہے، اللہ میں اے دا نام بھی مریم رکھ دیتا ہے، میں نو تیری پناہ وچ دے رہیاں، عرشاں تو آواز آندی ہے اے میری پیاری بندی دل نہیں چھوٹا کرنا، پریشان نہیں ہونا، اللہ ذوالجلال میں کائنات دا میں کائنات دا خالق تے مالک ہو کے وعدہ کرنا وا، پھر کی ہویا جے بیٹی ہے
میں رب وعدہ کرنا میں تیری اس بیٹی نو او عزت عظمت مقام عطا کرانگا قیامت دیاں دیواراں تک لوکی قرآن میرا پڑھن گے ذکر تیری بیٹی مریم دا کرن گے قیامت دیاں دیواراں تک قرآن میرا پڑھن گے تذکرہ تیری بیٹی مریم دا کرن گے اور تسی اندازہ فرما لو قرآن وچ ایک سورت ایسی ہے جدا نام ہی سورہ مریم ہے نام ہی سورہ مریم ہے یعنی اللہ ذوالجلال والاکرام نے اپنے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرما کے بیٹیاں دی عظمت تے بیٹیاں دی عزت دی اہمیت دا اعلان فرما دیتا ہے اور اے تے سیدہ مریم نے نا خود میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے کنیاں 4 بیٹیاں نبی پاک نو اللہ نے عطا فرمائیاں بیٹے تے رب نے بچپن دے اندر ہی واپس بلا لیا انہوں کون آکھے ربا تو اینج نہیں تے اینج کیوں کیتا اللہ ذوالجلال نے بچپن دے اندر ہی بیٹے واپس بلا لیا 4 بیٹیاں میرے پاک پیغمبر دیاں گجراں والیوں ساتھیوں ایک بات ذرا ذہن نشین فرمایا دے میں کہا کرنا ماں نبی نے 4 بیٹیاں نو سانبیا ویے پالیا ویے اونا دیاں اچھیاں تربیتاں بھی کیتیاں نے تے کدی متھے وٹ نہیں پایا میرے پاک پیغمبر نے کدی متھے وٹ نہیں جے پایا حضور علیہ السلام نے امت نو بھی ایک ہوئی سبق دیتا اور نال سمجھایا نبی پاک علیہ السلام فرماندے نے جس بندے نو اللہ 2 بیٹیاں عطا فرما دے وے نبی پاک دا فرمان کسے عام مولوی صاحب دی زبان نے عام کسے خطیب دا انداز بیان نے اس پاک پیغمبر دی زبان چو نکلے الفاظ نے جدے بارے خود قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اس پاک پیغمبر دی زبان نبوت دے الفاظ نے جدے لبان دے اتے رب بول دائے جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتا موتی رول دائے جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتا موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پار رب کولوں لقب تے شان آیا اور میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے بچیاں رون دیاں تے کرلان دیاں نو بچیاں رون دیاں تے کرلان دیاں نو
قبراں وچ پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مظلوماں لئی اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اور نبی پاک تشریف لے آئے نا ودے حوصلے کل کمزوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے سونا دکھیاں نو گل لانا آیا کائنات دا بن کے امام آیا خود میرے پاک پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے اللہ دے پاک نبی نے کدی متھے وٹ نہیں جے پایا آقا علیہ السلام نے انہاں بیٹیاں نال پیار فرمایا انہاں بیٹیاں نال اللہ دے نبی نے محبت فرمائی تے آقا نے شفقت دی انتہا فرما دیتی ہے اور جان دیو نا نبی پاک علیہ السلام کنج بیٹیاں نال محبت فرمان دے یار گجراں والیوں ایک بات ذرا ذہن نشین فرما لو پیار سانو توانو بھی بیٹیاں نال سانو توانو بھی بیٹیاں نال محبتاں تے شفقتاں ہوندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی بیٹیاں نال محبت دی انتہا فرما دیتی ہے تسی آکھو گے کس طرح غور کرے آدھے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے بدر دے موقع تے کافی سارے بڑے بڑے کافرانوں بڑے بڑے سردارانوں بڑے بڑے کفار دے لیڈرانوں نبی پاک دے صحابہ نے گرفتار کر لیا انہاں قیدیاں دے اندر مرد بھی نے انہاں قیدیاں دے اندر عورتاں بھی نے ہن جدو نبی علیہ السلام مدینہ پاک تشریف لے آئے نا صحابہ نال مشورہ فرمایا آپ فرما دے نے بھی دسو انہاں قیدیاں نال کی سلوک کرنا چاہیے سوچ اپنی انداز اپنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ عرض کر دے نے سونے ہو میری رائے میرا مشورہ پوچھو تے جڑے میرے رشتہ دار نے میرے حوالے کرو ابو بکر دے او دے حوالے کرو عثمان دے او دے حوالے کرو علی دے او دے حوالے کرو حضور انہاں دیاں توڑاں لا لا کے محبوب سر تواڈے قدماں وچ رکھی جائی پتہ لگے ساڈی اسلام نال محبت کیے نبی نال محبت کیے آپ نے حضرت ابو بکر نو پوچھیا ابو بکر تیری کی رائے حضور میرا مشورہ ہے کہ انہاں کولوں کو فدیہ لے کے نا انہوں آزاد کر دئیے اور انہاں پیسے انہوں کو اسلحہ خرید کے تے کل کلاں انہاں کولوں خیر دی توقع نہیں تے اوہی اسلحہ سی انہاں دے خلاف استعمال کر سکنے ہیں آمینہ دے لال علیہ السلام نو رائے پسند آئی فرما لے آؤ بھائی اگر اپنے قیدی چھڑانے جے تے لے آؤ فدیہ لے آؤ قیدی چھڑا کے لے جاؤ خبرہ مکے تک جدوں پہنچی آنا لوگ اپنے قیدیاں نو چھڑان واسطے مصطفیٰ علیہ السلام کو روانہ کر رہے نے اپنے لوگانو فدیہ دے کے چھڑا رہے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر حضرت سیدہ زینب سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دی نور نظر تے جناب ابو العاص دی زوجہ محترمانے اور ابو العاص اجے مسلمان نہیں سنوئے بعد مسلمان بھی ہو گیا نے جناب ابو العاص نو چھڑان واسطے سیدہ زینب نے اپنے گلے دا ہار دے کے اپنے دیور نو تے مدینہ پاک دی طرف روانہ کیتا تے فرماندیا نے جا کے میرے ابو نو ہار پیش کرنا تے میرے والوں گزارش کرنا محبوب تواڈی بیٹی کو
ایسا ہار دے علاوہ ہور شے کوئی نہیں۔ ابو جی اے میرا ہار قبول فرما لو تے میرے شوہر ابو العاص نو رہا کر دیو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام انج تشریف فرمانے، صحابہ دی جماعت، صحابہ دا جم گٹائے، لوگ آ رہے نے اپنے اپنے قیدیاں دا فدیہ دے کے چھڑا کے لے جا رہے نے۔ ادھروں نا جناب ابو العاص دا بھائی اٹھیا، انہیں اپنی جیب چو ہار کڈیا تے نبی پاک علیہ السلام دے ہاتھ مبارک تے رکھ دیتا۔ نبی پاک علیہ السلام دے چہرے دے انداز بدل رہے نے، آپ دے چہرے دے اتوار بدل دینے پہ اینجا ہاتھ نبی پاک دے، اس ہاتھ دے اتے ہار نبی دی بیٹی دے تے میرے نبی دیاں اکھاں چو ساون پادوں دے بدلان دی طرح آنسو برس رہے نے۔ صحابہ دیاں نظروں پہیاں، عرض کر دینے محبوب خیریت ہے نا؟ اچانک پریشان ہو گئے ہو، آقا خیریت ہے نا؟ اچانک آنسو برس پیانے۔ آپ فرمان دینے صحابیو اے ہار تے میری خدیجہ دا ہارے، اے ہار تے میری خدیجہ دا ہارے۔ بیٹیاں والے ہو، بیٹیاں ماپیاں نال پیار کر دیاں نے، ماپے بیٹیاں نال محبتاں تے شفقتاں کر دینے۔ آپ فرمان دینے صحابیو اے ہار خدیجہ نے اپنی بیٹی زینب نو بطور تحفہ شادی دے موقع تے دیتا سی تے میری بیٹی کول ماں دی نشانی ہے۔ جان دے ہونا اولاداں والے ہو، خصوصاً نوجوانوں، میں ایک عرض کریا کرنا وا، اے بیچاریاں، اے مسافرہ، اے نمانیاں کتے 2-4 مہینے بعد ماپیاں دا بیڑا ویکھن آ جان تے متھے وٹ نہ پایا کرو، کتے بیچاریاں آ جان تے پریشان نہ ہو جایا کرو، متھے وٹ نہ پایا کرو۔ کی لے جانا اے تے ماپیاں دیاں نشانیاں ویکھن واسطے اوندیاں نے، ماپیاں دا ویڑا ویکھن واسطے اوندیاں نے۔ کدی ایتھے ساڈے ابو جی بیٹھیا کر دے سن، ایتھے ساڈی امی جان بیٹھیا کر دیاں سن، ایتھے اسی اپنے ویران دے ہمراہ بیٹھیا کر دیاں سن۔ ایتھے پرانیاں یاداں سمیٹن واسطے اوندیاں نے۔ نہ متھے وٹ پایا کر، نہ پریشان ہو جایا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے ہاتھ مبارک تے ہارے، آپ فرماندے نے اے ہار خدیجہ نے اپنی بیٹی زینب نو شادی تے تحفہ دیتا سی تے ساتھیو اے میری بیٹی کول او دی امی دی نشانی ہے۔ جے مینوں اجازت دیو تے میں اپنی بیٹی دا ہار نو واپس کر دیاں تے اپنے ابو العاص نو بھی رہا کر دیاں تاکہ میری بیٹی کول او دی ماں دی نشانی رہ جائے۔ صحابہ عرض کر دینے سونیو جے تواڈی بیٹی ہے تے ساڈی بھی تے کچھ لگ دیئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا تواڈا مشورہ جی محبوب جویں تسی مناسب سمجھ دے ہو۔ نبی پاک علیہ السلام نے ہار جناب ابو العاص دے حوالے فرمایا۔ آپ فرما دینے ابو العاص ہار بھی لے جا، آپ بھی چلا جا، لیکن ایک وعدہ میرے نال کر کے جا، میری زینب نو میرے کول کل دیویں۔ میرے پاک پیغمبر نال وعدہ افا کیتا جناب ابو العاص نے، جا کے مکہ پاک سیدہ زینب نو مدینے دے رائے پا دیتا۔ او تے مرضی رب دی۔ حبار بن اسود دیاں نظراں پئیاں، کہن لگا یار جے ساڈے قیدی محمد دی قید دے اندر نے صلی اللہ علیہ وسلم ساڈے دشمن دی تھی جا رہی ہے بالکل سلامتی نال، اے کیویں ہو سکدا؟ اگے بڑھیا نیزہ مار دے تے سیدہ زینب زمین تے گر جاندیاں نے، آپ دا حمل بھی ضائع ہو جاندا، طبیعت خراب ہوئی۔ کچھ وقت دے بعد دوبارہ مدینے دے رائے پہ جاندیاں نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئیاں، اینج آقا دے سینے نال بیٹی نے سر رکھیا ہویا۔ تیاں والے ہو پتہ جے تیاں دے آنسو
ਮਾਪਿਆਂ ਦੇ ਕਲੇਜਿਆਂ ਤੇ ਡਿੱਗਦੇ ਨੇ, ਬੇਟੀਆਂ ਦੇ ਆਂਸੂ ਮਾਪਿਆਂ ਦੇ ਕਲੇਜੇ ਤੇ ਡਿੱਗਦੇ ਨੇ। ਧੀਆਂ ਨੂੰ ਦੁਖੀ ਵੇਖਣ ਤੇ ਮਾਪੇ ਦੁਖੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਵੇਖਣ ਤੇ ਮਾਪੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਇੰਜ ਬੇਟੀ ਨੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ अलैहिस्सलाम दे सीने पाक नाल अपना सर रखिया होया। ये सीना किसी आम बाप दा नहीं, सीना मुहम्मद मुस्तफा दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। बेटी ने सीना अबू दे सीने नाल अपना सर मुबारक रखे है ते बेटी दियां अखां चों ज़ारो के तार अथरू जारी हो जाते ने। आप फरमाते ने ज़ैनब बेटा खरीयत है ना? अर्ज कर दिया ने अबू जी हिबार ने नेज़ा मारे ते मैनू जख्मी किया। अबू जी मैं गिरी ते मेरा हमल भी ज़ाया हो गया। गुजरां वालियों जड़ा नबी ताइफ दे पत्थर खा के कदी परेशान नहीं होया, जड़ा मक्के वालियां दियां गालियां खा के परेशान नहीं होया, जड़ा नबी कदी दुश्मनां दियां गालियां ते बुरियां गल्लां सुन के परेशान नहीं होया। अज अपनी बेटी दा दुख वेख के मेरे महबूब दियां अखां चों आंसू बरस पै। आप फरमांदे ने सहाबियो हिबार किते बैतुल्ला दे गुलाफ नाल भी चंबड़ जाए ते इनू माफ ना करे दे। पर सोने एक गल होर भी नोट करने वाली है, हौसला मेरा तेरा ते नहीं ना, असी ते माफ करने वास्ते तैयार ने। ये हौसला मुहम्मद मुस्तफा दा ही है सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह जिथे तेरे पाक पैगंबर लेटे ने उन्हां दे रोज़ा पाक ते करोड़ां रहमतां नाज़िल फरमाना ते साडे वल्लों करोड़ों अल्लाह दुरूदो सलाम दियां बारिशां नाज़िल फरमाना। ये हौसला नबी पाक अलैहिस्सलाम दा। आमिना दे लाल अलैहिस्सलाम नू अल्लाह ने फतह अता फरमाई, मक्का फतह हो गया ते कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल बड़े बड़े वैरी ते दुश्मन ते मुखालिफ आ रहे ने, इस्लाम कबूल कर रहे ने। ये हिबार बिन अस्वद जेड़ा ना जिदे बारे नबी अलैहिस्सलाम ने बाकायदा नाम लाके फरमाया सी, ये गुलाफे काबा नाल भी चंबड़ जाते माफ ना करे आजे। लुकदा फिरदा छुपदा फिरदा, अज मेरी ते कम बख्ती आई ते किसे आख्या ओए हिबार कमला हो गया। एक बारी दरे मुस्तफा ते जाते सही, एक बारी जाके वेखते सही, उथे ते रहमतां ही रहमतां वंडी दियां ने। कहन लगा भला मैनू किवें मुआफी मिल सकदी है? कहन लगे ओ जाते सही। हिबार मेरे पाक पैगंबर दी खिदमत दे अंदर आया, कहन लगा मैं सुनिया जेड़ा इस्लाम कबूल कर लै, तुहाडा दीन कबूल कर लै, ओनू मुआफियां मिल जांदियां ने। फरमाया हाँ मिल जांदियां ने जी। हिबार बिन असवद जिन्हें तुहाडी बेटी ज़ैनब नू नेज़े मारे ओनू भी मुआफी मिल जाएगी। गुजरां वालियो जरा तसव्वर दी नज़र ना वेखे आदे। मैं ते कहा करना वा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इंज नीवी पा के बैठे होंगे ते आका ने सर मुबारक उठाया। आप फरमांदे ने हिबार यार धियां दे दुख नहीं भुलदे, हिबार बेटियां दे दुख नहीं भुलदे, बेटियां दे सदमे नहीं भुलदे। पर हिबार आ गया ते जा मैं तैनू भी अल्लाह वास्ते मुआफ फरमा दिता है। मेरे भाई मेरे बरादर अल्लाह जुल जलाल ने बेटी नू इंज दी इज्जत अता फरमाई है, इंज दी अजमत अता फरमाई है। बेटियां नाल अल्लाह जुल जलाल ने दुनिया ते बहार रखी है। बेटियां दी वजह तो अल्लाह इज्जतां ते अजमतां नाल माला माल फरमा देंदे ने। लेकिन शर्त ये वे कि अपने नबी दी सुन्नत फरमान दे मुताबिक इन्हां बेटियां बेटियां दी तरबियत की जाए। और जिन्हां तरबियत की है फिर रब ने हक नहीं उन्हां दा रखिया। सैयदना हजरत शुएब अलैहिस्सलाम बाज आंदे ने ये नबी शुएब सन, बाज आंदे ने आम कोई अल्लाह दे वली सन।
لیکن اگر بالفرض نبی نہ بھی ہون تے اس انسان دی عظمت دے کیا کہنے کہ جیدہ ذکر تے جیدیاں بیٹیاں دا ذکر رب نے قرآن وچ فرما دی معمولی گل تے نہیں نا قرآن دیاں آیتاں رب نے بنا دیتیاں نے اللہ ذوالجلال والاکرام دے پیارے جناب موسیٰ پتہ جے نا میں بات اپنی اختتام دی طرف لے جاواں جناب موسیٰ علیہ السلام آپ لمبا سفر کر کے جدوں مدین دے علاقے جو پہنچے نے آپ نے ایک بڑا عجیب جا منظر دیکھیا تے منظر قرآن نے نقل فرمایا وَلَمَّا وَارَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يسكون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير جناب شعیب دیاں بیٹیاں کلیاں بکریاں چارن واسطے آئیاں نے اور پتہ جے عمرہ بیت گئیاں نے رب نے بیٹیاں ہی دیتیاں نے بیٹے دی نعمت دولت ہے ہی کوئی نہیں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون آکھے توں کی کرنا انہوں کون آکھے توں کی کرنا ایتے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں ہی نہیں پروردگار دیاں جا رہے نے جناب موسیٰ منظر ویکھیا پریشانی دا عالم دو جوان بیٹیاں الگ تھلگ پردے کر کے چہرے چھپا کے شرم و حیا دی وجہ تو کھڑیاں نے اگے بڑھے بی بی خیر ہے اول تے تانوں آنا ہی نہیں سی چاہیے تہاڈا باپ ہوندا بھرا ہوندا تانوں آنا ہی نہیں سی چاہیے تے جے آ گئیاں دے تے ہن پانی نہیں پلاندیاں لوگ پلا رہے نے تسی الگ کھڑیاں دے تے پتہ دے جیڑے دل دکھی ہوندے نے بس چوٹ لگن دی دیر ہوندی ہے فرماندے نے بی بی تواڈے ابو جی آوندے تواڈا کوئی ویر آوندا تے بیبیاں دیاں اکھاں ڈول پئیاں آندیاں نے وے مسافرا ویرا کی پوچھنا ابا جی تے جنگلیں چ آن جوگے نہیں اکھاں دی بینائی کمزور ہو رہی ہے تے ویر رب نے سانوں دیتا ہی کوئی نہیں عمرائیں بیت گئیاں نے اللہ نے ویر دا منہ ویکھنا ہی نصیب نہیں کیتا میرے بھائی میرے برادر پانی پلایا فارغ ہوئے آپ تشریف لے گا الگ تھلگ بیٹھے نے تے تاراں رب نال جوڑ لیاں نے اللہ بھوک لگیے کھانا چاہیے فرمایا پیاریا تو نیرے کھانے دی گل کرنا ہے ویخ میں تیرے واسطے کھانا پکان والی دے انتظام کر دیاں گا تو صرف کھانا پوچھنا مانگنا پیا ادھر جناب شعیب دیاں بیٹیاں پہنچیاں ایک بیٹی کہنے لگی ابا جی آج ایک نوجوان نہ ملاقاتاں ہوئیاں نے ابا جی غیرت مند بھی بڑا سی حیا والا بھی بڑا سی تے طاقتور بھی بڑا سی ابا جی جیڑا برتن کئی بندے رال کے نکال دے سن انہیں کلے نہیں پانی والا برتن نکالیا تے ابا جی اس تو بھی اگلی حیران کن گالے جنی دیر تک ساڑے کور رہا انہیں اکھ چک کے ساڑے وال تکیا بھی نہیں دعا کرو اللہ سانو ایک غیرت نصیب فرما دے ابا جی آنکھ چوکے انہیں ویکھیا بھی نہیں تے جے مناسب سمجھو تے انہوں ملازم نہ رکھ لئیے
ہن تسی اندازہ کرو کہ باپ نو بیٹی تے اعتماد کنا ہے. فرمایا کوئی عرض نہیں تے پھر جا ہن تو آپے ہی بلا کے لیا. سبحان اللہ. دعا کر اللہ میری تیری بیٹی نو اے حیا نصیب فرمائے. میری یہ بیٹی ہے جا بلا کے لیا. بیٹی ٹری عرش والے نو دی چال اینی پسند آئی اللہ نے قرآن دیاں آیتاں بنا دیتیاں نے. فَجَاءَتْهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ قَالَتْ إِنَّ أَبِي يَدْعُوكَ لِيَجْزِيَكَ أَجْرَ مَا سَقَيْتَ لَنَا فَلَمَّا جَاءَهُ وَقَصَّ عَلَيْهِ الْقَصَصَ. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دیاں آیتاں بنائیاں اور صاحب دل نے ویکھیا نا تے آندہ ایک دعا تھی ٹر دی آئی. ایک دعا تھی ٹر دی آئی اوپر طور شرم دے. وے باپ میرا تینو سد بلاوے تے دیوے اجر کرم دے. تساں جو پانی رج پلایا دیوے او مزدوری. منہ تے کپڑا شرموں لے کے او بولی سخن ضروری. موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا. اگے لگ ٹریو بی بی تے موسیٰ مگر صدایا. بیٹی ہونا عیب نہیں جرم نہیں لیکن شرط ہے اس بیٹی دی تربیت اللہ اور دے رسول دے احکامات دے مطابق کیتی جائے. اللہ سانو سارے انو اولادہ سمیت اپنے دین دا خادم بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. بیماراں واسطے صحت دی دعا فرما لو. 19 مارچ 18 رمضان فجر دی نماز دے بعد جامع مسجد رحمانیہ اہل حدیث تارکآباد انشاءاللہ حافظ آباد روڈ تے مولانا ناصر مدنی صاحب درس قرآن ارشاد فرمان گے. ساڈے پائی امجد فاروق یزدانی صاحب انہاں دے چینل تو علماء کرام دے کیسٹ اور انہاں دے خطابات تانوں مل سکدے نے. ساڈے محترم بھائی حافظ انعام الرحمان اللہ اس نوجوان دی عمر اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے. انہاں مینوں حکم فرمایا تہاڈی زیارت واسطے حاضر ہو گیا. انہاں دے والد محترم واسطے اور دس رسن پچھلے دنوں انہاں دے سسر محترم وفات پا گئے نے. انہاں واسطے اور دیگر جتنے مرحومین نے انہاں دی مغفرت واسطے بیماران دی صحت واسطے دعا فرما لو. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علیہ. مولا کریم تمام بیماران شفائے کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڑیاں اولاداں نو اپنے دین دا خادم بنا. مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما. مولا ساڑے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا. گناہگار سن تے گناہ معاف فرما. نیک سن تے انہاں دے درجات نو بلند فرما.
اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انو آباد رکھ دینے تو صدا اونا نو آباد فرما اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشانوں ناکام فرما فلسطین تے کشمیر دے مسلمانہ دی مدد فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.